جنت چوکی وڈی آئی جتا اللہ دیتے پاک نے بابا آدم علیہ السلام کو فرمایا جنت تساں ٹرو پھرو ودے حضرت سیدی بابا آدم علیہ السلام آپ جلے جنتی لمبائی چوکی ہے جنتی چوڑائی چوکی ہے دو فرشتے نا نزت المجالس حضرت امام عبد الرحمن بن محمد عبد السلام 900 ہجری دے اندر بابے انتقال کیتے آپ نے ڈاڈم دی کتاب لکھی وہ کتاب دے اندر حوالہ موجود ہے آپ نے فرمایا دو فرشتے جنت کھوتے ہیں اور اللہ دی پاک بارگاہ چ آر بیٹے کریں اللہ سے اساں بیٹھے تے جنت چاہیں مگر تیری پاک بارگاہ چ آر کرنے اگر ساکو جنت دیکھن دا شوق ہوے تو ساکو جنت دکھے سی اللہ نے فرمایا اگر تسا آدے ہوئے تو جنت دکھے نہ چاہ آپ نے فرمایا اللہ جنت دکھا اللہ دیتے پاک نے سیدنا جبریل امین علیہ السلام کو فرمایا جبریل یا رب جلیل فرمایا میرے بندے فرشتے پیارے ہیں آدھے بیٹے جنت دیکھنا چاہنے ہیں انہاں کو جنت دکھا چاہ آپ نے فرمایا سے کیویں دکھاواں فرمایا 1000 سال عمر دے چاہ 1000 نوری پر دے چاہ 1000 سال عمر دے چاہ 1000 نوری پر دے چاہ عمر اسی بدرہ تے پر اسی برباد ہو دے عمر دی مدت 1000 سال دی مک گئی پرن دی مدت 1000 مک گئی ایک جاتے ون کے بیٹے مولا شکر ہے تیری جنت کی سیر کی تھی اللہ دیتے پاک نے فرمایا جبریل انہاں سمجھے شاید جنت مک گئی ہے ایویں کر 1000 سال عمر گئی دے چا نوری پر 1000 بھی ہے 2000 سال عمر ملی ہے 2000 نوری پر ملن ایک جاتے ون کے بیٹے مولا شکر ہے تیری جنت کی سیر کی تھی اللہ دیتے پاک نے فرمایا جبریل انہاں سمجھے شاید جنت مک گئی ہے ایویں کر 1000 پر گئی دے چا عمر 1000 بئی دے 3000 سال عمر ملی ہے 3000 نوری پر ملن ایک جاتے ون کے بیٹے مولا شکر ہے تیری جنت کی سیر کی تھی اللہ رب العزت ذات پاک نے فرمایا ایویں کرو میرے فرشتے بیٹے آدن 3000 سال دے بعد جنت مک گئی ہے انہاں کی مک گئی ہے اللہ دیتے پاک نے فرمایا چلو نال ایک مکان کڑائی مکان دا دروازہ کھلا وچ ہور نکلی ہور نکلتے پوچھا خیر اج کس واسطے آئے بیٹے ہوئے انہاں کہ تے کو پتہ کہیں نہیں کس واسطے آئے بیٹے انہاں کہ کس واسطے آپ نے 3000 سال عمر دی مدت مکا بیٹے 3000 نوری پاری گسا بیٹے مسے ایتھوں تک آئے شکر بیٹے پردے اللہ دی پوری جنت تڑے کی دی دے اگو ہور جواب دیتا ایدو آئے ہوئے یا ایدو آئے سبحان اللہ وہاں کے جتو جنت شروع تھا یہ تھا اس تک آیا ہے وہاں کے آگاں تک کہیں نہیں وگے انہاں کے کہیں نہ آپ نے فرمایا وال پوری جنت دے کی دے وہاں کے جتا 3000 سال عمری مک گئی 3000 نوری پاری گس گئے ہن اساں دا ایو کو جاکسو یا کو جنت ہے آپ نے فرمایا پوری دا جتھاں رہی سبحان اللہ کہ اجاں اگاں چوکھیے بھائی پوری دا جتا رہی آپ نے فرمایا اللہ دے کول نبی نے 1,24,000 انہاں چ سونا نبی محمد سونے نبی دے صحابہ نے 1,24,000 انہاں چ نبی دا سونا صحابی سیدنا صدیق اکبر اللہ دی ذات پاک نے سیدنا صدیق اکبر سرکار کو ہی جنت وچ مکان دتن 70,000 اجا انہاں مکان وچ ایک مکان دا ویڑھا نہیں وے ٹپے تے تساں کے ساری جنت دے کی دے انہاں کہ اللہ تہاڈی پاک بارگاہ وچ عرض کرنے ہیں اے دسو اے جڑی جنت تے مکان اساں ٹپ دے پے ہیں اے ویڑھے چوکھے انہاں کے جیا فرمایا 3000 پاری مکا بیٹھے ہوئے انہاں کے جیا آپ نے فرمایا اجا ایک جنت تا ویڑھا ہی نہیں وے مکا اوئے اج میں تواڈے کول پوچھنا چاہنا اوئے جڑے جنت دے ایک مکان دا ویڑھا ایڈا لمبا ہے مکان جنت وچ اون جنت مکان دی لمبائی کیا ہو سی وال جنت دی لمبائی کتنی سبحان اللہ دے واسطے رب دی ذات پاک نے فرمایا ایڈی بڑی جنت ہے آدم تو بھی جنت وچ رہے تیری گھر والی بھی جنت وچ رہے بابا آدم علیہ السلام آپ جنت وچ رہندے پیان مگر حضرت بابا آدم علیہ السلام دے نال آپ دی گھر والی آئی آپ دی گھر والی کی دعائی آئی مسری